السلام امام النبیین خاتم النبیین شفیع المذنبین رحمۃ للعالمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ سید الرسول جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و رفع واسطے حضرات دی وقار دوستوں، بزرگوں، بھائیوں، عزیز ساتھیوں، پردے اندر بیٹھ کے سماعت فرمانے والی معززات، مکرمات، پردہ نشین اسلامی روحانی ماں اور بہنوں، قرآن پاک دی جڑی آیت مبارکہ میں تساں احباب دے سامنے تلاوت کیتی ہے، اس آیت مبارکہ دے اندر اللہ رب العزت نے 5-6 چیزاں دا تذکرہ فرمایا ہے۔ فرمایا زین للناس حب الشہوات من النساء والبنین، انساناں واسطے مزین کیتیاں گئیاں نے عورتاں، والبنین بیٹے، والقناطیر المقنطرۃ من الذھب والفضہ، سونا اور چاندی، والخیل المسومہ، اچھیاں اچھیاں سواریاں، والانعام اور چپائے جانور، والحرث اور کھیتی زمیناں، ذالک متاع الحیات الدنیا، 5-6 چیزاں دا تذکرہ فرما کے اللہ فرماندے نے دنیا دا ساز و سامان ہے، اے دنیا دا فائدہ ہے، واللہ عندہ حسن المآب، فرمایا اچھا ٹھکانہ اللہ دے ہاں ہے، اچھا ٹھکانہ اللہ دے ہاں۔ میرا ایک دوست ٹیچر تو کہندا مینوں ایک دوست کہن لگیا تو ہر مہینے ہی کسی مدرسے نو 1000، کسی نو 1500، کسی نو 2000 دے دینا، کوئی پیسے جوڑنا بھی ہے۔ وہ کہندا جڑے 1500، 1000، 2000 مدرسیاں نو دینا یہی تو جوڑنا، باقی تو جوڑتے ہی نہیں۔ آخرت دی کمیٹی دا ممبر بنیا ہوا میں، جوڑنا آخرت واسطے، جڑے دنیا تے خرچ کر دینا وہ جڑ دے نہیں جڑے۔ تو اے ساریاں چیزاں جڑیاں نے دنیا دا ساز و سامان ہے، اللہ دے ہاں بہتر ٹھکانہ ہے، اس ٹھکانے واسطے سانوں عمل کرنے چاہیے۔ آئیے غور کرنا بغیر کہ میں گل شروع کر کے اپنی گل نو 20 منٹاں دے اندر مکمل کر دیاں۔ توجہ پوری میرے بغیر کی گفتگو کو سماعت فرمایا ذرا میری اور یوسف دے پیر و مرشد جناب محمد، کہہ لو آج جمعہ نہیں پڑھا رہے ہیں، درود پڑھ لو میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ نام محمد سن کے لوگوں ٹھنڈ سینے وچ پیندی اے، دل دی دھڑکن بول بول کے صلی اللہ پئی کہندی اے، میرا آقا سب تو اعلیٰ سب تو شان سوایا اے، جس نے جان دی بازی لا کے ہر تھان حق پہنچایا اے، ٹردا جاوے فرش تے ٹردا جاوے فرش تے آواز فلک تک پیندی اے، دل دی دھڑکن بول بول کے صلی اللہ پئی کہندی اے۔ پیار محبت دا ثبوت دیو میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے۔ اللہ فرماتے ہیں زین للناس حب الشہوات من النساء والبنین والقناطیر المقنطرۃ من الذھب والفضہ، اللہ فرماتے ہیں چند چیزاں انسان نو چنگیاں لگ دیاں نے، خوبصورت لگ دیاں نے، انہاں تو متاثر ہوندا ہے، انہاں چیزاں واسطے کوشش کردا ہے، محنت کردا ہے، دغو دو کردا ہے۔ پہلے نمبر تے فرمایا من النساء، جدو بندہ تھوڑا جا جوان ہو جاندا ہے تے بندے دی کوشش ہوندی
چکتی ہے ہن میری شادی ہو جائے، خوبصورت لڑکی میرے نکاح اندر آ جائے۔ میرے محترم بھائیوں، بڑیاں بڑیاں گندیاں عورتاں بھی دنیا اندر موجود نے، بڑیاں بڑیاں چنگیاں عورتاں بھی دنیا اندر موجود نے، اج بھی موجود نے۔ پہلے جڑا وقت گزر گیا ہے اس وقت اندر بھی اچھیاں عورتاں بھی موجود سن، بریاں عورتاں بھی موجود سن۔ مسند احمد اندر ایک روایت موجود ہے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینہ پاک تو نکلے نے، سبحان اللہ، مدینہ پاک تو نکلے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم رستے دے اندر ایک جگہ تے رک گئے نے، پڑاؤ ڈالے ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نبی پاک صلی اللہ علیہ وسلم ٹھہر گئے نے۔ قریب ایک بستی ہے، اس بستی دے وچوں ایک بزرگ آندے نے، ایک بابا جی آندے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت کر دے نے، پانی لیا کے پیش کر دے نے، کھانا لیا کے کھلا دے نے، بستر بچھایا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صبح ٹائم نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت کی تھی۔ پاک پیغمبر جدو اگے جان لگے، گل توجہ نال سنیا جے، گل جدو اگے جان لگے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے، بابا جی تسی رات میری بڑی خدمت کی تھی ہے، منگو کی منگ دے جے، جو منگو گے او میں تانوں دے دیاں گا۔ اگر وہ چیز میرے کول نہ ہوئی اپنے صحابہ کولوں لے کے دے دیاں گا، اگر میرے صحابہ کول بھی نہ ہوئی میں اپنے اللہ کول دعا کراں گا، میرا اللہ تانوں چیز عطا کر دے گا۔ کڈی پیاری گل کیتی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے، ایڈی وڈی آفر کر دیتی ہے۔ تے بابا جی کی کہندے نے، بابا جی کہندے نے سونے محبوب جی اگر تسی کچھ دینا ہی چاہندے ہو تے کونٹ دے دیو۔ کی دے دیو؟ بابے نے کی کئیاں بندیاں نو اچھے موقع تو اچھا فائدہ نہیں اٹھانا آندا، اچھے موقع تو اچھا فائدہ اٹھا لینا چاہیے۔ بابا جی کہندے نے محبوب جی اگر کچھ دینا ہی چاہندے ہو تے کونٹ دے دیو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے صحابہ اس بابے نے کونٹ دے دیو۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے اونٹ دے دیتا، سلام لے کے واپس جان لگیا۔ تے آقا فرماندے نے واہ بابا تو تے بنی اسرائیل دی اس عورت دا بھی مقابلہ نہیں کر سکیا۔ ہن بابے نو جلدی بڑی ہے، کال بڑی ہے، اونٹ لب گیا نا، بابا جی چلے گئے نے، جلدی نال خوشی بڑی ہے، میں جلدی جلدی گھر جاواں، اونٹ لے گئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے بابا تو تے بنی اسرائیل دی عورت دا بھی مقابلہ نہیں کر سکیا۔ بابے نے پوچھیا نہیں، نبی پاک نے دسیا نہیں صلی اللہ علیہ وسلم۔ سونے محبوب صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے پوچھ لیا ہے محبوب جی کیڑی عورت ہے جس عورت دا مقابلہ بابا مرد ہو کے نہیں کر سکیا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے صحابہ جناب یوسف علیہ السلام جد دنیا تو جان لگے انہوں نے بنی اسرائیل نے ایک وصیت کی تھی، اے بنی اسرائیل جدو تسی مصر چھڑنا ہے اکلیاں نہیں جانا بلکہ میرے بدن پاک نو بھی نال لے کے جانا ہے، یہ وصیت کر دیتی۔ یوسف علیہ السلام نے وقت گزردا گیا، جناب موسیٰ علیہ السلام دا دور آ گیا۔ موسیٰ پیغمبر فرماندے نے اے بنی اسرائیل آپ ہجرت کرنی ہے، مصر چھڑ دینا ہے۔ سیدنا موسیٰ علیہ السلام دے ساتھی کہندے نے اے اللہ دے پیغمبر موسیٰ جی اسی مصر چھڑن واسطے تیار ہاں، لیکن یوسف پیغمبر دی اے وصیت ہے، اے وصیت کر کے گئے نے۔ موسیٰ پیغمبر فرماندے نے کوئی گل نہیں آپ اس وصیت عمل کر لینے ہاں۔ جناب موسیٰ علیہ السلام اپنے ساتھیوں نو کہندے نے دسو ذرا یوسف پیغمبر دی قبر پاک کتے وے؟ ساتھی کہندے نے سانو تے پتہ نہیں، ہاں مصر شہر دے باہرلی سائڈ تے ایک ضعیف العمر عورت رہندی ہے، اونوں پتہ یوسف پیغمبر دی قبر دا۔ کچھ ساتھی تے موسیٰ پیغمبر علیہ السلام اس بی بی دے کول چلے جاندے نے، جا کے کہندے نے بی بی تانوں یوسف پیغمبر دی قبر دا پتہ ہے؟ جی مینوں یوسف پیغمبر دی قبر دا پتہ ہے، سانوں پتہ دسو نا۔ بی بی کہندی تسی کون ہو؟ جی میں موسیٰ ہاں، اللہ دا نبی ہاں۔ ہن ویکھیا جے بی بی اچھے موقع تو اچھا فائدہ چکن لگی ہے۔ بی بی کہندی اچھا تسی اللہ دے نبی ہو، مینوں یوسف پیغمبر دی قبر دا پتہ ضرور ہے پر میں تانوں دسنا نہیں۔ موسیٰ پیغمبر فرماندے نے بی بی
تینو دنیا دی کسے چیز دی ضرورت ہے اسی دین واسطے تیار ہاں یوسف پیغمبر دی قبر دا پتہ دس دے بی بی کہندی ہے دنیا دی کسے چیز دی مینوں ضرورت نہیں تسی اللہ دے نبیوں اللہ نال ڈائریکٹ رابطہ تہاڈا جبریل دے ذریعے تسی اللہ کول دعا کر دیو اللہ میرے گناہ معاف کر دے وے جدوں آسماناں تو اے اعلان آ جائے گا پھر میں تانوں قبر دا پتہ دس دیاں گی موسیٰ پیغمبر سوچی پہ گئے گل توجہ کریا جے موسیٰ پیغمبر سوچی پہ گئے بی بی پتہ نہیں کیویں دی زندگی گزار دی رہی ہے پتہ نہیں کیویں دے عمال کر دی رہی ہے میں اے دے واسطے دعا کرا تے کیویں کراں موسیٰ پیغمبر علی سوچ دے پے نے آسماناں تے جبریل امین آ گئے آ کے کہندے نے اللہ دے پیغمبر موسیٰ اس بی بی دا انداز رب کائنات نوں اتنا پسند آیا ہے اللہ تعالی نے آسماناں تو اعلان کر دیتا ہے اے موسیٰ میں اس بی بی نوں معاف بھی کر دیتا ہے جنت دا داخلہ بھی عطا کر چھڈیا ہے اچھے موقع تو اچھا فائدہ اٹھانا چاہیے دو تین منٹ توجہ کرو تے میں اپنی گل نو ختم کراں تراویح مہینے محترم شیخ افضل اکرم صاحب بھی تشریف لے کے آئے نے تانوں جناب سکھان گے سمجھان گے نماز دا طریقہ باقی نماز باقی دوسریاں تیسریاں چیزاں سمجھان گے اللہ فرماندے نے زینا للناس حب الشہوات من النساء والبنین پہلے نمبر تے عورتاں دوسرے نمبر تے فرمایا والبنین بندہ بیٹیاں نو پسند کردا ہے اللہ فرماندے نے انما اموالکم واولادکم فتنہ اے تواڈے مال تے تواڈیاں اولاداں تواڈے واسطے فتنہ نے فتنہ بندے نے یا نہیں بندے تواڈے ذہناں دے اندر سوال آ گئے ہون گے گلاں سامنے آ گئیاں ہون گیاں بیٹے بھی فتنہ بن جاندے نے مال بھی فتنہ بن جاندا ہے دوسرے نمبر تے تیسرے نمبر تے فرمایا والقناطیر المقنطرۃ من الذهب والفضہ بندہ سونے چاندی نو پسند کردا ہے مینوں جناب عورتاں سونے چاندی نو پسند کردیاں نے ساڈے گل دے اندر نیکلساں دا ہار ہونا چاہیدا ہے ساڈے جناب گلاں دے اندر سونا ہونا چاہیدا ہے ساڈے ہتھاں دے اندر سونے دیاں انگوٹھیاں ہونیاں چاہیدیاں نے لیکن یاد رکھو کوئی بھی بی بی مردی ہے او دے گلے دے نیکلس اتار لے جاندے نے او دے سونے دیاں انگوٹھیاں اتار لیاں جاندیاں نے چوتھے نمبر تے فرمایا والقناطیر المقنطرۃ من الذهب والفضہ والخیل المسومہ بندہ نویاں سواریاں اچھیاں سواریاں نو پسند کردا ہے اے بعد بندیاں دی خواہش ہوندی ہے ہر سال میرے تھلے نویں ماڈل دی گڈی ہونی چاہیے جناب نواں ماڈل پراڈو لے کے آواں سویک لے کے آواں ہونڈا لے کے آواں سوزوکی دی گڈی نویں ماڈل دی میرے تھلے ہونی چاہیے دنیاوی معاملات دینی معاملات اچھے طریقے نال چلدے نے نہیں چلدے ساڈے محلے دے اندر رہن والے دو ڈنگ دی روٹی کھاندے نے نہیں کھاندے ساڈے محلے دے اندر غریب یتیم اچھا پہندے نے نہیں پہندے کوئی فکر نہیں اچھی گاڑی ہونی چاہیے ہر سال نواں ماڈل تھلے ہونا چاہیے فرمایا والقناطیر المقنطرۃ من الذهب والفضہ والخیل المسومہ والانعام بندہ ڈنگراں نو پسند کردا ہے خواہشاں نے بندے دیاں بندہ ڈنگراں نو پسند کردا ہے 200 مجھ ہوے 300 مجھ ہوے 1000 گائے ہوے میں فارم بنایا ہوے او دا دودھ جناب بیچدا ہواں پیسے کماندا ہواں پاویں پانی پا کے 5 کلو دودھ ہوئے تے 15 کلو پانی پا کے 20 کلو بیچ کے پاویں پانی جناب پیسے کماندا ہواں پیسے آنے چاہیے نے دولت آنی چاہیے والا نام والحرث بندہ کھیتیاں نو پسند کردا ہے میریاں زمیناں ہونیاں چاہیے نے جائیداداں ہونیاں چاہیے نے مربے انے ہونے چاہیے نے ایس بننے تے کھلو کے نظر مارا اگلا بننا مینوں نظر نہ آئے انی میری زمین ہونی چاہیے لیکن گل میری یاد رکھیا جے زمیناں والے بھی زمیناں دے اندر دفن ہوندے نے زمیناں والے بھی زمیناں دے اندر دفن ہوندے نے جنہاں دیاں مربے نے جنہاں دیاں بڑیاں ساریاں زمیناں نے جنہاں دیاں بڑیاں بڑیاں جائیداداں تے پراپرٹیاں نے شہراں دے اندر او بھی زمین دے تھلے ہی دفن ہوندے نے کدی تسی ویکھیا ہے کہ بندہ زمین دے اوپر دفن ہویا ہوئے زمین دے تھلے ہی دفن ہوندے نے آخری گل سن لو تے میں اپنی گل نو ختم کراں فیصل آباد تو لاہور ول جاندیاں کھڑریاں والا ایک شہر آندا ہے کھڑریاں والا دے اندر چند سال پہلے ایک ایکسیڈنٹ ہویا
ایکسیڈنٹ اندر چند بندے فوت ہو گئے، فوت ہونے والے دیاں ڈیڈ باڈیاں اٹھا کے فٹ پاتھ تے لگا دیتیاں گئیاں، ہر بندہ اپنی اپنی میت نو پہچان کے لے کے چلا گیا۔ ایک بابا جی شام تک پیر ہے، ایک بزرگ شام تک پیر ہے، انہاں نو کوئی جانن والا نہیں آیا، انہاں نو کوئی پہچانن والا نہیں آیا۔ شام نو اہل محلہ مدرسے دے کچھ طالب علم اکٹھے ہوئے، انہاں نے سوچیا بابا جی نو انج تے نہیں پیا رہنا چاہیے، انہاں نے پیسے اکٹھے کیتے، چیچا ودنی دے باسیو چندہ کٹھا کیتا، کسی نے 20 روپے دیتے، کسی نے 50 روپے دیتے، کسی نے 100 روپیہ دیتا، چندہ کٹھا کر کے بابے واسطے کفن لے آندا۔ تھوڑی دیر دو بعد بابے نو غسل دے کے کفن دے کے جنازہ پڑھا کے دفنا دیتا۔ 4 دن دو بعد بابے دے پترا نو پتہ لگیا، پتہ کر دے کھڑنیاں والا ہے، پتہ لگیا جس بابے نو کفن چندے دا پہنایا گیا ہے او بابا 15 مربعاں دا مالک سی، 15 مربعاں دا وارث، دنیا تو لا وارث ہو کے گیا ہے۔ کی کرنا ہے جائیداداں دا، مربعاں دا، بینک بیلنس دا؟ آخرت والی کمیٹی پاندے رہو، آخرت والی کمیٹی، اس کمیٹی دے ممبر بن جاؤ، انشاءاللہ آخرت بہتر ہو جائے گی۔ اللہ ساڈے اور تواڈے معاملات آخرت دے آسان فرمائے۔ اللہ رب العزت کو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوایا الحمدللہ رب العالمین۔